نہیں کہ انہوں نے خدا دیا کتنا مقام عطا فرمایا. بہت بڑے بڑی ایک کام کہ انہاں دے روح نو حضور پاک صلی اللہ علیہ وسلم نے پنجویں آسمان تے آسا سوٹی لائی آئی انہاں دی گردن تے معراج دی رات تے وقت او جلے پیدا تھی ہیں تو اور نشان انہاں دی گردن تے موجود ہے. حضرت امام غزالی انہاں دی کتاب احیاء العلوم اس وچ فرمائے ہیں کہ حضور پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ پاک دے محبوب نے کہ فقیراں دے نال دوستی پیدا کرو. فرمایا کہ حضور پاک صلی اللہ علیہ وسلم دی ذات بابرکات تے ظاہر فرمائی صحابہ کرام اساں تو ہاتھ جو کوئی نہ تو سرکار نے فرمایا اپنے صحابہ کرام نو کہ فقیراں دے نال دوستی پیدا کرو. تو صحابہ کرام عرض کی فدا کے یا رسول اللہ فقیراں کول جڑے تیری ذات موجود بیٹھی اللہ پاک دا محبوب پاک تو موجود ہے فقیراں دی کیڑی ضرورت ہے. تو سرکار نے فرمایا کہ بھائی فقیراں دے نال دوستی قائم کرو. اللہ تعالیٰ نے فقیراں دے ہاتھ خزانے دے چھوڑے. حدیث پاک دی گل پہ کریں تو صحابہ رضی جناب خزانے کس طرح خزانے اچھا پہلی گلے ذرا غور نال سنائے تسیں علماء کرام کو میرے خیال حدیث کدا نہ سنی ہوسی. اس سے میں کتاب دا حوالہ دیتا کہ پتہ ہونا چاہیے کہ امام غزالی علیہ رحمت کتاب احیاء العلوم جلد اول صفحہ 383 ہوتے اکے دسا خزانے کیڑے ہیں اکے جی فرماؤ اکے فقیراں کول اے خزانے ہیں کہ اللہ تعالیٰ دی ذات بابرکات وحدہ لا شریک فقیراں کولوں قیامت والے دن معذرت کرے سی. دماغ حاضر کون معذرت کرے سی؟ اللہ دی ذات کرے سی کہندے کولوں فقیراں دے کولوں. اکے جناب کسی ایڈی وڈی گل کسی معذرت کرے کہ معذرت اللہ تعالیٰ کرے سی کہ اے فقیرو میں تھانوں حضرت خواجہ غلام فرید سے فرمانے وہ جواب میں تو اسے شعر دے ماں وہ فرمائنے ہیں کہ نہیں زال دے نہیں بال دے نہیں ملک ملک تے مال دے ہن ذوق وجد تے تال دے نت مست رے. اے فقیر نہ جنی دے نہ پتر دے نہ اولاد دے نہ برادری دے اے جنگلاں دے وچ اللہ پاک نو رو رو کے یاد کر رہے ہیں. سلمن شریف ہوئے دربار شریف ہوئے بورا شریف ہوئے جہی جنگلاں پہ یاد کرنے انہاں بالاں تساں بالن چھوڑ دیتا رشتہ دارن چھوڑ دیتا لوائی کیوں چھوڑ دیتا تساں سونے دے بھائی